اپنے بھرا ناصر علی تائب دے حکم دی تعمیل کردے ہویاں، اپنے استاد محترم لطیف صاحب تے اللہ ترسی کردے ہویاں، انہاں دو ترے شعراں دی حاضری۔ کیا بات ہے۔ دوہڑا جی کہ تیتھے کوئی نسے رنج کشمیر اپنا، اساں آپ اجاڑی رکھیا۔ تیتھے کوئی نسے رنج کشمیر اپنا، اساں آپ اجاڑی رکھیا ہے۔ کجھ دل دیاں نافرمانیاں وی سانوں سیخ تے چاڑھی رکھیا ہے۔ کیا بات ہے، مارو صاحب۔ الطاف میری مجبوری نوں انج خلقت تاڑی رکھیا ہے، تیرے شہر دے ادنیٰ وسدیاں وی مینوں یار لتاڑی رکھیا ہے۔ پھٹی سنگت دے دکھ توں کوئی شک نہیں، دل کملے روندیاں راہنا ہے۔ الطاف اس بانہہ تے سمن دی عادت میرے صبر نوں کوہندیاں راہنا ہے۔ واہ، واہ، واہ۔ مجبوریاں ٹھیک ہے ملن نہ دیسن، اکھیں شکل نوں لوہندیاں راہنا ہے۔ واہ، واہ۔ پر اودھر پون دا جرم اساتھوں ساری زندگی ہوندیاں راہنا ہے۔ کیا بات ہے۔ واہ بھروانہ واہ۔ استاد جی، اسے فولڈر چوں چپ کر کے امر چا منیا۔ کسے دکھ تکلیف نوں ساری زندگی۔ مہربانی نعمان۔ کسے دکھ تکلیف نوں ساری زندگی، کسے حال اچ کدی نہ کھنیا۔ تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیاں میرے صبر دا بول چا بھنیا۔ الطاف حالات دی گردش دا چپ کر کے امر چا منیا۔ اج او دشمن سر زور دی سیندا ہے، جینوں پلے وی کدی نہ بنھیا۔ کوئی وقت آ جدن زمانے دی الطاف زیارت گاہ ہاسے۔ سنگ ساتھ دا گلشن وسدا ہا، نت ہاسیاں دی ٹھاٹھا ہاسے۔ اج راہ نہیں لبھدا بھلیاں نوں، کدی آپ دسیندے راہ ہاسے۔ جیہڑے شہر اچ اج پردیسی آئیں، اسی کل اس شہر دے شاہ ہاسے۔ دی فرمائش کہ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ نویں نو دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ واہ، کیا بات ہے جی۔ ماضی دیاں یاداں۔ ماضی دیاں یاداں تار چا کیتا ہے، مڑ او درد دریا نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا، کسے کافر لاپرواہ نوں۔ واہ، کسے کافر لاپرواہ۔ الطاف ہن شوق لٹیون دے، مڑ اج کل دل گمراہ نوں۔ میری دلی یاد کریندی اے، مڑ پار دے نادر شاہ نوں۔ استاد جی، کوئی ہک فرمان تاں اپنا دس۔ میرے عزیز عاقب دی فرمائش ہے کہ کوئی ہک فرمان تاں اپنا دس، جیہڑا رد الطاف چا کیتا ہے۔ کم ظرفاں دے محتاج الٹا توں بے انصاف چا کیتا ہے۔ کیا بات ہے۔ توں اپنے دل فرعون نوں بھاویں میرے سجن خلاف چا کیتا ہے۔ ساڈا ویکھ عقیدہ فرد ہاسے، تینوں مڑ وی معاف چا کیتا ہے۔ الطاف، اسی پھٹ کے جی نہ سکدے۔ آخری دوہڑا جی۔ کہ الطاف، اسی نکھڑ کے جی نہیں سکدے، اے جگر ہن ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ دھمی نال اس بشر نوں لازمی ویہنا ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ واہ، واہ بھروانہ واہ۔ دیدار نرنے۔ میرے نکے بھائی دا حکم ہے۔ کیا بات ہے۔ کہ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں ہاں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں ہاں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں ہاں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں ہاں۔ والسلام۔ کیا بات ہے۔ کیا؟ ہائے، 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 ہائے۔ شاہ جی سلامت۔ پہلے سائیں کردار والا۔ بھائی ناصر دی فرمائش ہے کہ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ مہربانی۔ کیا بات ہے۔ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جاݨ کے کڈھ گئے چٹیاں۔ الطاف، رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ملک سعید ہوراں دی فرمائش آئی۔ دوہڑا جی۔ جیہڑا کیتا ہے سنگت منافق دا، مینوں کٹھ نقصان اچ آیا ہے۔ ڈٹھا کوئی نہیں سکھ بدنیتیاں دا، ہتھوں سوکڑا جان اچ آیا ہے۔ کیا بات ہے۔ الطاف، قریبی لگدیاں دے انج فرق ایمان اچ آیا ہے۔ جیہڑا ہتھ کھاڈی چوں ہٹدا ہی نہ، اوہ ہتھ گریبان اچ آیا ہے۔ السلام علیکم۔ کیا بات ہے۔